پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے مظلوم اور محکوم لوکاں کو بھی اپنے ضمیر دی گل آکھنے دا حق حاصل ہے۔ مودی حکومت کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے سخت اقدامات کر رہی ہے۔ بھارت دی نام نیاد سب دے بڑی جمہوریت دعوے دار حکومت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے بنیادی اور پیدائشی حق سے انکار کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تمام بنیادی حقوق جس وچ جینے دا حق، احتجاج دا حق اور اظہار رائے دی آزادی دا حق حاصل ہے، کشمیریاں دے اوتے قدغن لا رکھی ہوئی ہے۔ کشمیری ہر دیہڑے دی بنیاد دے اوتے بھارتی فوجیاں دے ہاتھوں ذلت، رسوائی اور توہین دا اپنی اکھاں دے نال مشاہدہ کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر کشمیری خوف اور دہشت دے ماحول دے وچ زندگی گزارنے تے مجبور ہے اور اس حالت وچ انہاں دا ساہ بند ہو رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو اپنے ضمیر دی گل آکھنے دا حق ہی نہیں دتا جا رہا۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق اپنے حق خود ارادیت دا مطالبہ کرتے ہیں، جس دی وجہ دے انہاں دے اوتے ظلم اور ستم کیتا جا رہا ہے۔ کشمیری عوام کو انہاں دے ناقابل تنسیق حق خود ارادیت دا مطالبہ کرنے دی سزا دیتی جا رہی ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں وچ اس گل دی تصدیق کی گئی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں کر رہا ہے۔ انسانی حقوق تے عالمی گروپاں سن بھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دے بارے وچ کئی بار دنیا کو باخبر کیتا ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دے خلاف دہشت گردی دا راج قائم کیتا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا تعلق مسئلہ کشمیر دے نال جڑیا ہوا ہے۔ اگر عالمی سطح دے اوتے کشمیری عوام دی حالت زار کو اسی طرح نظر انداز کیتا جاندا رہا تو جنوبی ایشیا وچ امن ایک خواب بن کے رہ جاسی۔ عالمی طاقتوں کو چاہیے کہ وہ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی عالمی ذمہ داریاں دا احترام کرنے دے تے مجبور کرن۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق اپنے حق خود ارادیت دا مطالبہ کر رہے ہیں۔ مودی حکومت تے غیر قانونی اقدامات جموں کشمیر دی متنازع حیثیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکدے۔ بھارت کشمیریاں دی سیاسی آواز دبانے وچ ناکام اور نامراد رہا ہے۔ عالمی طاقتوں کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی حالت زار دے اوتے اپنی اکھاں بند کرنے دے بجائے انہاں کو اس ظلم دے نجات دلانی چاہیے۔ بین الاقوامی برادری کو بھارت تے اوتے دباؤ بنانا چاہیے کہ وہ کشمیریوں کو انہاں دا بنیادی اور پیدائشی حق واگزار کرے۔